اب میں دعوت خطاب دیتا ہوں. انتظار کی گھڑیاں ختم ہو چکی ہیں. فاضل نوجوان خطیب ذیشان حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ تعالی وہ آتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں. فاضل نوجوان حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اقرأ باسم ربک الذی خلق خلق الانسان من علق. اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. حضرات گرامی، نبی علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا: ما من فتنۃ اعظم من فتنۃ الدجال. اس زمین تے جتنے بھی فتنے رونما ہو چکے نے اور جتنے بھی قیامت تک فتنے رونما ہونے والے نے، ان تمام دے اندر اگر سب تو بڑا فتنہ ہے تو فتنہ دجال ہے. اور حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا: ما من نبی الا انذر قوما. فرمایا میرے تو پہلے کوئی بھی نبی ایسے نہیں گزرے جنہاں نے اپنی قوم نو فتنہ دجال تو نہ ڈرایا ہوئے. اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس فتنے تو محفوظ رہن واسطے سانو ایک دعا سکھائی ہے، جس دعا نو اسی آخری تشہد دے اندر پڑھنے ہیں: اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال. امام طاؤس رحمہ اللہ اپنے بیٹے نو پوچھتے: بیٹا نماز پڑھ لئیے؟ بیٹے نے آکھیا: جی نماز ادا کر لئیے. فرمایا: کیا تو تشہد دی حالت دی اندر سلام پھیرن تو قبل اے والی دعا پڑھی ہے کہ نہیں؟ حالانکہ اس تو بغیر نماز تو ہو جاندی ہے، لیکن اپنے بیٹے نو اس فتنے دے کولو بچن واسطے فرمانے لگے: بیٹا اگر تو اے دعا نہیں پڑھی تے نماز ہی دوبارہ پڑھ اور اس دے اندر اس دعا نو بھی پڑھ. اتنا بڑا فتنہ ہے فتنہ دجال. نبی علیہ السلام نے فرمایا جدو دجال دا فتنہ قریب آ جائے گا، 1 سال قبل بارشاں بھی رک جان گیا، زمین تے ہر طرف خشک سالی ہوئے گی، پین واسطے صاف پانی بھی لوکاں نو میسر نہیں آئے گا،
حتیٰ کہ جانور مرنے شروع ہو جان گے اور کیفیت ہوئے گی بندہ گلیاں اندر بازاراں اندر جائے گا، جانوراں دے مرن دی وجہ تو ہر طرف بدبو ہی بدبو ہو جائے گی۔ ان حالات دے اندر دجال دا فتنہ ظاہر ہوئے گا اور اس دے ساتھ دو نہراں ہون گیاں، ایک نہر دودھ دی دوسری پانی دی، آ کر کے اعلان کرے گا لوگوں میں تہاڈا رب ہاں، پورا 1 سال تہانوں آزمایا اور تسی ازمائش اندر کامیاب ہو گئے جے، ہن اے دودھ دی نہر بھی تہاڈے واسطے وے، پانی دی نہر بھی تہاڈے واسطے، میں تہاڈا رب ہاں، الہ ہاں، مشکل کشا ہاں، اور اگر اے چاہے تے بارش برسانا شروع کر دے گا، حکم کر کے زمین دے اندروں کھیتی نو بھی اگانا شروع کر دے گا۔ بڑے بڑے نیک، بڑے بڑے صالح، بڑے بڑے متقی، بڑے بڑے نمازی، پرہیزگار اس فتنے دا شکار ہو جان گے، لیکن ایک بندہ اس فتنے دا شکار نہیں ہوئے گا جن دے سینے دے اندر رب دے قرآن دا علم ہوئے گا، جناب محمد دی سچی حدیث دا علم ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن دا علم جانن والا پکار پکار کے آکھے گا لوگوں تسی جان دے نہیں، قرآن پڑھیا نہیں، یہ ایک آنکھ تو کان ہے، اور رب کریم دی جڑی ذات ہے تمام قسم دے عیوب تو پا کے لوگوں تسی دیکھ دے نہیں، انہو بشر یاکل و یشرب، اے بشر ہے، کھاندا بھی ہے پیندا بھی ہے۔ رب کریم دی ذات دوسریاں نو کھلاندے نے، آپ نہیں کھاندے، دوسریاں نو پلاندے نے، آپ نہیں پیندے، لوگ سوندے نے، رب کریم دی ذات نیند تو پا کے لوگوں تسی دیکھ نہیں رہے۔ قرآن دا علم جانن والا پکار پکار کے آکھے گا لوگوں کیا تسی جان دے نہیں، اندے متھے تے کاف را کافر لکھیا ہویا ہے، اتنی بڑی نشانی دیکھ کر کے بھی تسی سمجھ دے نہیں۔ معلوم کی ہویا فتنہ دجال تو وہی بندہ بچے گا جیڑا قرآن دا علم جانن والا ہوئے گا۔ قرآن پاک دا علم حاصل کرنا، قرآن پاک دے علم نو جاننا پہچاننا ہر انسان واسطے ضروری ہے، کیونکہ اتنے بڑے فتنے تو بندہ محفوظ رہیا قرآن دے علم دی وجہ دے نال۔ آج میرے معاشرے دے اندر فتنے پھیل چکے نے، کتے فحاشی دا فتنہ، کتے بے حیائی دا فتنہ، کتے موبائل اور انٹرنیٹ دا فتنہ، کتے الہاد دا فتنہ، کتے انکار حدیث دا فتنہ، کتے صحابہ کرام تے تبرہ کرم دا فتنہ۔ ان فتنیاں تو بچن دا صرف ایک ہی راستہ ہے، خود بھی قرآن دی طرف آئیے، اپنیاں اولاداں نو بھی اللہ پاک دے قرآن دی طرف لے کر کے آئیے۔ کیوں؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، لوگوں تواڈے اندر بہتر کون ہے جڑا قرآن سکھدا ہے تے دوسریاں نو قرآن سکھاندا ہے۔ دنیا دا بہترین انسان ہے حضرات گرامی، دنیا دے فتنیاں تو بندہ بچدا ہے، دنیا دیاں آزمائشاں مصیبتاں پریشانیاں تو بندہ بچدا ہے۔ قرآن پاک دے علم دی برکت دے نال انسان نے جدو دنیا چھوڑ کر کے جانا ہے، اگلیاں منزلہ بھی احسان ہوندیاں نے۔ قرآن پاک دے علم دی برکت دے نال حضرات گرامی میں بڑے اختصار دے نال حافظ قرآن دا جڑا دنیا تو جان لگیاں پروٹوکول ہوندا ہے اوندا ذکر کرنا چاہنا۔ جویں جویں بندہ دنیا تو سفر آخرت دی تیاری کردا ہے،
اوویں قرآن بندے دے کم آندا ہے قرآن بندے نو عزت عطا کردا ہے عظمت عطا کردا ہے حضرات گرامی دی مثال سمجھنی ہوئے دنیا تے نظر آ جاندی ہے جدوں بچہ قرآن پڑھن واسطے جاندا ہے قرآن نو سینے دے نال لگا کر کے جاندا ہے جدوں بچہ قرآن دا علم حاصل کرن واسطے مسجد دے اندر مدرسے دے اندر جاندا ہے قرآن نو سینے دے نال لگا کر کے جاندا ہے جدوں قرآن تو علاوہ دوسری تعلیم نو حاصل کرن واسطے جاندا ہے انہیں کتاباں نو بیگ دے اندر ڈال کر کے اپنی کمر دے پیچھے لٹکایا ہے اے بچہ تے دنیا تے پیغام دیندا ہے لوگوں اگے آن والی اگر کتاب ہے تے اللہ پاک دا قرآن پاک ہے پیچھے رہ جان والا علم دا علم دنیا تے رہ جائے گا جویں جویں بندہ آگے جائے گا قرآن بندے دے کم آئے گا حضرات گرامی قرآن پڑھن والا قرآن پاک دا علم حاصل کرنے والا قرآن نو سینے نہ لگان والا ایدی موت دا وقت قریب آندا ہے اللہ پاک دے ملائکہ آسمان تو اتر دینے جنت دا لباس لے کر کے اتر دینے جنت دا خوشبودار کفن لے کر کے اتر دینے جنت دیاں خوشبوواں تے جنت دیاں بشارتاں لے کر کے اتر دینے نال اعلان کر دے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے مطمئن جان آ اپنے رب دی طرف آ آج تیرا رب تیرے تے راضی ہو چکے ہیں اتنا راضی ہو چکے ہیں اتنا راضی ہو چکے ہیں آج اللہ پاک نے تینوں اپنے نیک بندی اندر شامل کرن دا فیصلہ کر لیا وادخلی جنتی اور مالک کائنات نے تینوں جنت دے اندر داخل کرن دا فیصلہ کر لیا حضرات گرامی جدو اے والیا بندہ بشارتہ سندہ ان دے دل دے اندر اللہ پاک دی ملاقات دی محبت پیدا ہوں دی ہے اے محبت پیدا ہوں دی وجہ دے نال ایدہ موت والا ویلا آسان ہو جاندہ ہے بڑی آسانی دے نال ایدی روح پرواز کر جاندی ہے حضرات گرامی موت دا وقت آسان ہو جاندہ ہے پھر بندے نو قبر دے اندر داخل کیتا جاندہ ہے جدو بندہ قبر دے اندر داخل ہوندہ ہے ایدے جناب پیار کرن والے محبت کرن والے ایدے نال محبت کرن والے انہوں جدہ چھوڑ کر کے جان دینے انہاں دے جان دی آواز قدمہ دی آہٹ انہوں سنا دیتی جان دیئے بندیا ویخ تیرے نال پیار کرن والے تیرے نال محبت کرن والے تیرے نال جین تے مرن دے وعدے کرن والے آج تینوں اکیلے نو چھوڑ کر کے جا رہے نے حضرات گرامی ان کی اندہ اللہ پاک دے ملائکہ جان دینے آن کر کے سوال کر دینے من ربو کا من نبیوں کا ما دینوں کا حضرات گرامی نہ سوالنا تو پہلے کی اندہ ہر قبر دی اندر اللہ پاک دا عذاب آندہ ہے جدو عذاب قبر دی اندر داخل ہون لگدا ہے نا سار دی طرف عذاب آن لگدا ہے انسان نے جڑیاں قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں نے دیکھو بندے دے قرآن کیویں کم آندا ہے بندے نے جڑیاں اللہ پاک دے قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں نے او آ کے رکاوٹ بن کر کے کڑیاں ہو جاندیاں نے کہندیاں نے اے بندہ تے قرآن پڑھن والا قرآن دی تلاوتہ کرن والا اللہ پاک دے قرآن پاک نو سمجھن والا تے سمجھان والا آج عذاب سر دی طرف داخل نہیں ہو سکدا اے تے او عظیم انسان ہے جڑا رات جاگ جاگ کر کے اللہ پاک دا قرآن پاک پڑھیا کردا سی آج جناب عذاب سر دی طرف داخل ہو نہیں سکدا حضرات گرامی دائیں طرف تو عذاب آن لگدا ہے انسان نے جڑا
اپنے ہاتھ دے نال صدقہ کیتا ہوئے، جڑا اللہ پاک دا دیتا ہویا مال اللہ دے رستے اندر خرچ کرتا رہے ہو، آج اندہ مال اگر رکاوٹ بن کر کے کھڑا ہو جاندہ ہے تے کہندہ اس طرفوں بھی عذاب نہیں آ سکدا، بائیں طرفوں عذاب آن لگدا ہے۔ حضرات تے گرامی جڑیاں نمازاں پڑھیاں نے رکاوٹ بن کے کھڑیاں ہو جاندیاں نے، پیران دی طرفوں عذاب آن لگدا ہے۔ نبی پاک فرمان دینے اے بندہ جڑا چل کر کے مسجد دی طرف جان والا، مسجد دی طرف اٹھن والے جڑے اندے قدم نے، اے والا عمل اندہ رکاوٹ بن کر کے کھڑا ہو جاندہ ہے۔ حضرات گرامی معلوم کی ہویا قرآن پاک دی برکت دے نال اللہ اس بندے نو عذاب قبر تو محفوظ فرما لیندے نے۔ ان سوال ہوندہ ہے نا من رب کا، دس تیرا رب کون ہے؟ کہندہ ربی اللہ، میرا رب اللہ۔ حضرات گرامی پھر سوال ہوندہ ہے من نبیوں کا، دس تیرے نبی کون ہے؟ ایک کہندہ جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے میرے رسول نے پوچھا جاندہ ہے ماں دینوں کا، بندیاں دس تیرا دین کی ہے؟ ایک کہندہ دینی الاسلام، میرا دین دین اسلام ہے۔ حضرات گرامی ہر بندے نے سنے ہیں انہوں قبر دی اندر تین سوال ہونگے، لیکن میرا ویر اگر انہ تین سوال اندر کامیاب ہو گیا پھر اس بندے نو قبر دی اندر چوتھا سوال بھی ہوئے گا۔ کی سوال ہوئے گا؟ دس تینوں کیویں پتا چلے آؤ تیرا رب کون ہے؟ تینوں کیویں پتا چلے آؤ تیرا نبی کون ہے؟ تینوں کیویں پتا چلے آؤ تیرا دین کی ہے؟ ایک کہندہ میں قرآن پڑھے آؤ، قرآن نو سمجھے آؤ، قرآن دیا تلاوتاں کیتی آؤ، میں قرآن نو سمجھ کر کے پڑھے آؤ، اندہ نتیجہ کی نکلے آؤ، بنو پتا چل گیا میرا رب کون ہے، میرا نبی کون ہے، میرا دین کی ہے، میرا اسلام کی ہے۔ حضرات گرامی قرآن پاک دے علم دی برکت دے نال بندہ قبر دے سوالات دے اندر کامیاب ہو جائے گا۔ ان فرشتہ کہے گا نم کا نومت العروس، او قرآن پڑھن والے آؤ، قرآن دیا تلاوت کرن والے آؤ، قرآن نو سمجھ کر کے پڑھن والے آؤ، قرآن دا علم حاصل رکھن والے آؤ، رب دی معرفت نو جانن والے آؤ، اپنے پیغمبر دی رسالت دا علم رکھن والے آؤ، دین اسلام دی معرفت حاصل کرن والے آؤ۔ سو جا جوے پہلی رات دی دلہن سون دیئے، جوے اس روز دے خاون تو بغیر کوئی بیدار نہیں کردہ، ان کل قیامت والا دن ہوئے گا، تیرا مالک تینوں اٹھا کے تینوں اپنی جنت حقدار بنا دوے گا۔ حضرات قبر اندر کامیاب ہویا کندی برکت دے نال، اللہ پاک دے قرآن پاک دی برکت دے نال ان بندہ قبر دے اندر اٹھدا ہے۔ اس بندے دا پروٹوکول کیے، اس بندے دی عظمت اور بندے دی شان کیے، جڑی سورہ بقرہ پڑھی، سورہ آل عمران دیا جڑیاں تلاوتاں کیتیاں نے، یہ سورتاں اندے تے انج سایہ کر دین گیا جس طرح باطل انسان تے دنیا اندر سایہ کر دیتا کر دے سی۔ حضرات گرامی اتنی بس نہیں، قرآن بھی آ جائے گا، رمضان بھی آ جائے گا، رمضان آ کر کے آکے گا مولا تیرا بندہ سارا دن بھوک تے پیاس برداشت کرن والا، اللہ تیری رضا دی خاطر حرام تو تیندہ ساری زندگی روزہ سی، انہیں حلال چیزاں نو بھی تیری رضا دی خاطر ایک وقت مقررہ واسطے جناب روکے رکھے آؤ، اللہ تیریاں حلال چیزاں نو بھی انہیں اپنے حلق تو نیچے نہیں جان دیتا، یا اللہ میں روزہ سفارش کرنا ہوا اس بندے نو معاف کر کے جنت عطا کر دے، روزے دی سفارش دے نال اللہ بندے نو جنت عطا کر دینگے۔ حضرات گرامی درو قرآن آ جائے گا، آ کر کے آکے گا مولا تیرا فلاں بندہ ساری رات اٹھ کر کے قرآن پڑھن والا
वाला रात दे अक्सर हिस्से दे अंदर ए कुरान दिया तिलावतां करन वाला अल्लाह मैं तेरी पाक कलाम सिफारिश करना वा अल्लाह इस सिफारिश दी बरकत दे नाल इनू जन्नत अता कर दे रब करीम कुरान दी सिफारिश कबूल करके इनू जन्नत अता कर देंगे। हज़रात गिरामी थे मैं पैगाम देना चाहना जिस तरह नमाज तरावी अंदर कुरान पढ़ते जे फजर दी नमाज दे अंदर कुरान सुनते जे खुतबात दे अंदर कुरान सुनते जे दुरूस दे अंदर कुरान सुनते जे तकरीर अंदर कुरान सुनते जे मस्जिद अंदर बैठ करके कुरान पढ़ते जे इसी तरह रात दे किसे पैर अंदर उठ करके कुरान दियां तिलावतां करया करो। रात दियां तिलावतां मेरे रब नूं बड़ियां ही चंगियां लगदियां ने इन्हां दा मेरे रब करीम बड़ा मुल पांदे ने। हज़रात असीं ज़मीन तो आसमान दी तरफ देखिए सितारे चमक रहे हुंदे ने कोई ज़्यादा चमकदे ने कोई कम चमक रहे हुंदे ने जिवें असीं ज़मीन तो आसमान वल वेखिए सानू सितारे चमकदे नजर आंदे ने एवें अल्लाह दे मलाइका रात दियां तरीकी अंदर जदों ज़मीन वल वेंदे ने जिवें आसमान दे सितारे चमक रहे हुंदे ने इसी तरह रात दी तरीकी अंदर जिहड़े घर कुरान दी तिलावत हो रही हुंदी है वो इंज चमक रहा हुंदा है जिवें आसमान ते सितारे चमक रहे हुंदे ने। हज़रात गिरामी तवज्जो करदे जाना कुरान दुनिया ते भी बंदे नूं इज्जत अता करदा है कुरान कल क़यामत वाले दिन भी बंदे नूं अज़मत अता करेगा। हज़रात गिरामी तवज्जो करदे जाना कुरान पढ़ने वाले दी अज़मत कुरान पढ़ने वाले दी शान कुरान पाक नूं हिफ्ज़ करने वाले दा मुकाम कुरान पाक नूं सीने नाल लगाने वाले बंदे दा कल क़यामत वाले दिन प्रोटोकॉल की होएगा। क़यामत दा दिन सफा बन गईयां ने अल्लाह दे मुजरम बंदे भी खड़े ने अल्लाह दे नेक बंदे भी खड़े ने मेरे रब करीम ऐलान फरमानगे वमताजुल यौमा अय्युहल मुजरिमून ओ मुजरमो बदबख्तो निकलो मेरे नेक बंदियां दी सफ दे अंदरों बाहर निकल करके अलहदा सफ बना लो तुसी इस काबिल ही नहीं जे मेरे नेक बंदे अंदर खड़े हो। हज़रात गिरामी मुजरमा दियां सफा अलहदा हो गईयां अल्लाह दे नेक बंदियां दियां सफा अलहदा हो जांदियां ने हुण जिहड़े नेक लोग खड़े होए ने इन्हां दे अंदर भी एक ऐलान होएगा इन्हां दे अंदर जिहड़े कुरान दे कारी होणगे जिहड़े कुरान पाक दे हाफिज होणगे जिहड़े कुरान नूं समझण वाले कुरान नूं समझाण वाले होणगे इन्हां नूं प्रोटोकॉल मिलेगा इज्जत अजमत और मुकाम मिलेगा। पता कि मुकाम मिलेगा मेरे रब करीम ऐलान करेंगे अल-माहिरु बिल कुरान मअस-सफरतिल किरामिल बरारा ओ मेरे कुरान दे कारियो कुरान पढ़ने वाले हो कुरान नूं सीने नाल लगाण वाले हो इन्हां मेरे नेक बंदियां दियां सफां दे अंदरों निकल करके और आगे आ जाइए या अल्लाह किधर फरमा तुसी कुरान पढ़न वाले जे तुहाडियां सफां आम सफां नहीं बल्कि तुहानू उन सफा अंदर खड़ा किया जाएगा जिस सफ दे अंदर मेरे मलाइका खड़े ने जिथे जिब्रीले अमीन खड़े ने। हज़रात गिरामी तवज्जो करते जाना आज कोई बंदा आखिरी कुर्सी ते आखिरी सफ ते या आखिरी लाइन दे अंदर खड़ा हुए अचानक स्टेज ते बैठे किसी बंदे दी नजर पड़ जाए आके तू ते मेरा बड़ा जानन वाला तेरा मेरा बड़ा तल्लक के इंज कर तू आओ आगे स्टेज ते मेरे पास आ जाओ। हज़रात गिरामी स्टेज ते आना ये अलहदा शान है लेकिन खुद अंदाजा लगाइए जदों बंदा बंदे अंदर चल करके निकल करके आगे दी तरफ कदम उठा रहा हुंदा है उंदियां खुशियां आसमान दी बुलंदी नूं छू रही हुंदियां ने कि मैनू इज्जत मिल गई मैनू अजमत मिल गई मैनू शान
شان مل گئی, مینوں مقام مل گیا, مینوں پروٹوکول مل گیا. حضرات گرامی قاری قرآن جدو اللہ دے ملائکہ دی صفاں دی طرف قدم اٹھا رہا ہوئے گا, قیامت والے دن ان دی خوشی دا عالم کی ہوئے گا کہ مینوں قرآن دی وجہ تو عزت مل گئی ہے, قرآن دی وجہ تو مینوں شان تے مقام مل گیا ہے. حضرات گرامی ہن اللہ دے جڑے مقرب فرشتے نے سفرۃ الکرام البررہ انہاں دے درمیان آ کر کے قرآن پڑھن والا, قرآن دیا تلاوت کرن والا کھڑا ہو جاندا ہے. حضرات گرامی بھی شان مکی نہیں ہے بلکہ شان بڑھتی جا رہی ہے. قرآن آ جاندا ہے نا, آ کر کے کہندا یا ربی اللہ, اللہ اس بندے نو نواز دے, اینو اور شان عطا کر, اللہ اینو اور مقام عطا کر. حدیث دے الفاظ نے قرآن دی سفارش دی وجہ دے نال فیلبس تاج الکرام, اس بندے دے سر دے اوپر عزت والا عظمت والا تاج سجا دیتا جائے گا. حضرات گرامی صرف ان دے سر تے تاج نہیں سجایا جائے گا بلکہ ان دے ماں باپ نو بھی بلایا جائے گا, نال اعلان کیتا جائے گا انہاں دے سر دے اوپر بھی عزت والا عظمت والا تاج سجا دیتا جائے. لوگ تعجب کرن گے اے کون لوگ نے, دسیا جائے گا کہ اے او نے جنہ اپنے بیٹے نو اللہ دا قرآن پڑھایا سی, قرآن پاک دی تعلیم دلوائی سی, وہ جوانوں جنہ نے قرآن یاد کیتا ہے, جڑے قرآن پڑھ دے نے اس قرآن نال سچیاں محبتاں پالو, قرآن دے مبلغ بن جاؤ, قرآن دے دائی بن جاؤ. حافظ قرآن بن کر کے حافظ موبائل سینٹر بنا لینا کوئی کمال والی بات نہیں ہے. حافظ قرآن بن کر کے حافظ کلات ہاؤس بنا لینا کوئی کمال والی بات نہیں ہے, بلکہ حافظ قرآن بن کے یہ جندیاں تلاوتاں کرو, دنیا اندر بھی تواڈے ماں باپ دا نام روشن ہو جائے, کل قیامت والے دن بھی تواڈے ماں باپ دا نام روشن ہو جائے. ویندے نہیں ساڈے مظفر گڑھ دے قاری صاحب نے شارجہ دے اندر قرآن سنا رہے نے, مسجد دا حال بھی بھر گیا, جناب سین بھی بھر گیا, لوگ سڑکاں تے مصلے بچھا بچھا کر کے نماز پہ پڑھدے نے. جدوں پوچھیا جاندا ہے قاری صاحب کون نے, پورے علاقے دا جناب سر فخر دے نال بلند ہو گیا, ماں باپ نو عزت مل گئی, ماں باپ نو عظمت مل گئی, ماں باپ نو شان تے مقام مل گیا. حافظو اے بہت بڑی ڈگری ہے, ان دے نال ماں باپ نو عزت تے عظمت ملدی ہے. اپنے ماں باپ دے نام نو اس کتاب دی وجہ دے نال روشن کیجئے. دنیا اندر بھی کل قیامت والے دن بھی جتے پڑھن والے دا مقام ہے, اللہ دی قسم تے پلان والے دا بڑا عبرتناک انجام ہے. میں بات دی تفصیل اندر نہیں جانا چاہتا بلکہ بات اختصار والے کر کے آ رہے ہیں. قرآن کہندا یا ربی اللہ, اللہ اس بندے نو اور نواز اور عطا کر, اے میرے اللہ اس بندے نو عزت عطا کر دے, شان عطا کر دے, مقام عطا کر دے. وَيُلْبَسْ تَاجُ الْكِرَامَ, قرآن دی سفارش دی وجہ دے نال ان دے سر دے اوپر عزت والا عظمت والا تاج سجا دیتا جائے گا. حضرات گرامی اتنی بس نہیں, قرآن پھر آکے گا یا ربی زدہ, اللہ اے عزت بھی تھوڑی ہے, اے عظمت بھی تھوڑی ہے, اللہ اور عطا کر دے. حدیث دے الفاظ نے فیلبس حلۃ الکرام, اس بندے نو عزت والا لباس بھی پہنا دیتا جائے گا. قرآن پڑھنے والے نو, قرآن دیا تلاوت کرنے والے نو, قرآن نے پاک سمجھنتے سمجھان والے نو. حضرات گرامی قرآن پھر آکے گا یا اللہ اے عزت بھی
تھوڑی ہے، یہ عظمت بھی تھوڑی ہے. یا رب رضا انہو، اللہ تو اندے تے راضی ہو جا، اللہ تو انہوں رضا دا سرٹیفکیٹ عطا کر دے. میرے کریم آقا نے فرمایا قرآن سفارش کرے گا، میرے رب کریم اعلان کرنگے قرآن تو میری رضا دا سرٹیفکیٹ اس بندے لی منگے آئے. میں کائنات دے رب نے تیری سفارش نو قبول کر لیا، انجدہ قبول کیتا ہے، میں قرآن پڑھن والے تے راضی ہو گیا ہوا. میرے رب کریم اس بندے تے راضی ہو جانگے. حضرات گرامی اتنی بس نہیں، عزت دیکھیے، عظمت دیکھیے، شان اور مقام دیکھیے. قرآن پاک دی تلاوت کرنے والے نو میرے مالک اعلان کرنگے قرآن پڑھنے والے آؤ. پہلے قرآن نے سفارش کی تھی تاج مل گیا، پھر قرآن نے سفارش کی تھی لباس مل گیا، پھر قرآن نے سفارش کی تھی میں تیرا رب تیرے تے راضی ہو گیا. انہیں انج کر اقرأ ورتقی ورتل کما ترتل فی الدنیا فإن منزلک آخر آیتن یا تقرأ. فرمایا انہیں انج کر قرآن پڑھتا جا، قرآن دیا تلاوتہ کرتا جاؤ، قرآن دیا آیات پڑھتا جاؤ. بندیا نالے آیات پڑھتا جا، نالے جنت دیا پوڑیاں چڑھتا جاؤ، نالے قرآن پڑھتا جاؤ، نالے جنت دے جناب درجات تے چڑھتا جاؤ. آکھیا بندیا تیری آخری منزل کی ہوئے گی، تیرا آخری ٹھکانہ کی ہوئے گا. جتے تو آخری آیت مکمل کریں گا اتے میں تیری منزل نو بھی مکمل کر دوانگا، تیرے مکان نو تیرے محل نو بھی مکمل کر دوانگا. ایک قاری قرآن نے انہیں الف لام میم تو شروع کیتا والناس تک پڑھیا، یہ پڑھدا جا رہا ہے اقرا ورتقی ورتل کما ترتل فی الدنیا. او بندیا انج پڑھ جویں دنیا تے ٹھہر ٹھہر کے خوبصورت آواز دے نال جویں سونی آواز دے نال پڑھدا سی، یہ پڑھدا جا رہے ہے، جنت دیاں پوڑیاں چڑھدا جا رہے ہے. حضرات تسی سوچ دے ہو گے یہ عزت عظمت صرف حافظ قرآن نو ملے گی. ساڑھی 50 سال عمر ہو گئی ہے، ساڑھی 60-70 سال عمر ہو گئی ہے، اسی اے سعادت حاصل نہیں کر سکتے. نانا میرا ویر تینوں کنے آکے ہے تو انہوں اے عزت عظمت سعادت نہیں مل سکتی. آج تو ارادہ کرو اسی بھی اس قرآن نو سینے نہ لاوانگے، اسی بھی اس قرآن نال پیار پاوانگے، اسی بھی اس قرآن نال محبت کرانگے، اسی بھی قرآن نو سکھانگے، اسی بھی قرآن نو سکھاوانگے، قرآن دے مبلغ قرآن دے دائی بن جاوانگے. حضرات گرامی روزانہ دی ایک آیت سمجھنا شروع کر دو. حافظ صاحب تواڈے کول نے، قاری صاحب تواڈے کول نے، عالم دین تواڈے کول نے، روزانہ دی ایک آیت سکھنا شروع کر دو. روز سکھو، اس نیت نہ سکھو سارا قرآن سکھنا ہے. اگر زندگی نے وفا نہ کی تھی لیکن تواڈی نیت خالص ہوئی کہ میں پورا قرآن پڑھنا ہے، زندگی نے وفا نہ کی تھی، کل قیامت والا دن ہوئے گا اللہ قرآن دے کاریاں دی صف دے اندر کھڑا فرما دینگے. حضرات باتاں تو بڑیاں طویل نے. استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی تشریف فرما نے. انہاں دی موجودگی کے اندر انہاں اور تواڈے درمیان میں زیادہ دیر حاضر نہیں رہنا چاہتا. ماشاءاللہ ساڑی جماعت دے معزز عالم دین علامہ عبدالصمد معاذ صاحب حافظہ اللہ وہ بھی تشریف لائے نے. اہلم و سہلم مرحبا. اللہ ساڑے سارے دی حاضری قبول فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.